مسلمانوں صحابہ فرماتے ہیں منظر بے کے حیران رہ گئے. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی جگہ تے چادر بچھا دی تھی, اپنی جگہ تے مائی نو بٹھا لیا, مائی میرے نبی دی چادر تے بیٹھ گئی. صحابہ فرماتے ہیں اساں بڑے حیران او جندے قدم چومن واسطے خدا دا عرش ترسدا ہے. اے مائی کو سونے دی کملی تے بیٹھ گئی ہے. اے مائی خورے کڈیاں عظمتاں والی ہے. مسلمانوں صحابہ فرماتے ہیں منظر ویکھ کے بڑا حیران رہ گئے. کافی دیر میرے نبی مائی دے نال گلاں کردے رہے. میرے نبی اس مائی دے سامنے انج بیٹھے گئے جویں استاد دے سامنے شاگرد بیٹھے دے. میرے نبی دو زانویوں کے سامنے بیٹھ گئے. مائی میرے نبی نال مٹھیاں گلاں کردی رہی. میرے نبی مائی نال مٹھیاں گلاں کردے رہے. مسلمانوں کافی دیر گزر گئی. صحابہ فرماتے نے اساں ویکھ کے حیران رہ گئے. او جس نبی دے چہرے وال ویکھنا ساڈے واسطے دشوار ہے. کسے دی جرت نہیں سی ہوندی نبی نو ٹکٹکی لگا کے ویکھ جائے. اے مائی ایڈیاں عظمتاں والی ہے جدوں ہی دل کردے سونے دا متھا ہی چوم لندی ہے. جدوں ہی دل کردا میرے نبی دا متھا چوم لندی ہے. صحابہ فرماتے نے اسی اس مائی دیاں شفقتاں بھی ویکھی جا رہے, نبی دا ادب بھی ویکھی جا رہے. اسی اے سارا منظر اپنی اکھاں دے نال ویکھی جا رہے. مسلمانوں نال حیرت والی نظراں نال ویکھ رہے ہاں. اے کون قسمت والی مائی ہے جندا دل کردا نبی دا متھا چوم لندی ہے. مسلمانوں کافی دیر تو بعد میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا متھا چومیا تے کہندیاں سونیا ہن میں چلنی ہوں. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم اٹھ کے کھڑے آئے ہو گئے. مائی اٹھ کے کھڑے آئے ہو گئے. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اس مائی نو بکریاں دا اجڑ دیتا, درہم تے دینار دیتے ہیں. مسلمانوں جان لگی میرے نبی مائی نو جفا مارے آؤ. میرے نبی پھر اس درد دے نال روئے جویں بچہ ماں تو بچھڑن لگیا روندا ہے. میرے نبی نے فرمایا اماں تسی اوندے جاندے رہا جے, تسی آ جاندے ہو میری ماواں والی حسرت مٹ جاندی ہے. مائی میرے نبی دا متھا چومدی ہے نالے کہندیاں سونیا رونا میں اوندی جاندی رواں گی. تے سونیا پریشان نہ ہوویں میں تے تیریاں خیراں منگدی رہنی ہوں. مسلمانوں مائی نے میرے نبی دا کلمہ پڑھیا. مسلمانوں مائی ٹر گئی. میرے نبی کافی دیر تکر مائی دا کنڈ ویکھ کے روندے رہے. مائی جدوں اکھاں تو اوجھل ہو گئے